ایک نعرہ لگائیے ذرا. واہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری. بہت اعلیٰ. لمبی چوڑی مقصد حاضری نہیں، حاضری ہے. اللہ پاک سلامت رکھے. ایک سرکار دی امی پاک دا شعر ہے، سبحان اللہ ایک حلیمہ پاک دی شان دا شعر ہے، سبحان اللہ. ایک شعر مولا علی دی ماں دا شعر ہے. واہ واہ. اور اس تو بعد میرے کو 5 شعر نے، 9 اشعار دی ٹوٹل میرے کو حاضری ہے. سبحان اللہ کون کون 9 تک جا سکتا ہے؟ سبحان اللہ. کون جانے 9 کیا ہے؟ ہائے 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 ہائے، نوری تے سب کچھ ہے. واہ. ہاں اے پر کرنا. نبیاں دا پیر آمنا، تیری گودی وچ نبیاں دا پیر آمنا، ہوئی کرم دی تیرے تے اخیر آمنا، تیری گودی وچ نبیاں دا پیر آمنا، تیری گودی وچ نبیاں دا پیر آمنا. بہت اعلیٰ. تیرے جیا ہور کوئی یکتا تے تاک نہیں، تیرے تن جیا کوئی تن ایتھے پاک نہیں، تیرے تن جیا کوئی تن ایتھے پاک نہیں. ہاتھ اٹھانا پینا ہے. تمہیں ساری دی ساری تمہیں ساری دی ساری تطہیر آمنا، ہوئی کرم دی تیرے تے اخیر آمنا، تیری گودی وچ نبیاں دا پیر آمنا. تسی آنا ذرا. آخری رسول دی آخری رسول دی صادق یمین دی، اللہ دی سو جگ وچ سب تو حسین دی، تیرے شکم وچ بنی تصویر آمنا، تیرے شکم وچ بنی تصویر آمنا، ہوئی کرم دی تیرے تے اخیر آمنا، تیری گودی وچ نبیاں دا